ایمانداری نال تحقیق کرے تے حدیث دیاں کتاباں پڑھے مولا رسول اللہ دی امت دا پہلا صدیق کونے کتاباں بھی بولن گیاں فرمان مصطفیٰ بھی بولے گا لوگوں کہ صدیق میری امت دا ویکھنا ہے میرے روزے تے آ جاؤ میں اپنے امت صدیق نو اپنے نال لٹایا ہویا ہے وَأَصْحَابِهِ الطَّاهِرِينَ أما بعد فقد قال الله تعالى وتبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبت و عقیدت کے ساتھ پڑھیے الصلاۃ والسلام علیکم الصلاۃ والسلام علیکم یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا صدیقہ اہل الصفا فاروقہ ذو الاجتباء عثمانہ عین الحیاء المرتضی بحر الکرم بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم دیر سایہ ہر ولی بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ سب پڑھیے صلو علیہ واصحابہ خالق کائنات دی حمد و ثنا تو بعد حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد واجب التعظیم اہلیان اسلام اس علاقے دے جتنے بھی بزرگ نوجوان
جامعہ مسجد فیضان رضا دے اندر موجود نے۔ اللہ وحدہ لا شریک بندہ گناہگار سمیت سب دی حاضری نو قبول فرمائے۔ جناب جتنے علماء کرام ثنا خان مصطفیٰ تشریف فرمانے، کثیر تعداد علماء کرام موجود نے۔ اللہ وحدہ لا شریک گناہگار سمیت سب دانا بیٹھنا ذکر خیر سننا کرنا کروانا قبول فرمائے۔ میں مختصر اور چند گزارشات عرض کروں گا۔ اللہ وحدہ لا شریک میں حق بیانی دی توفیق دے وے اور عقیدہ اہل سنت دے مطابق فکر امام احمد رضا خان فاضل بریلوی علیہ الرحمہ آپ دے تابع رہ کے میں چند گزارشات اللہ میں کرن دی توفیق عطا فرمائے۔ بھائی صاحب میرے تو قبل بڑی خوبصورت تلاوت فرمائی ہے حضرت صاحب، بڑا دلی اطمینان ہے اور آپ بڑے پیار آڑے لوگ کہ آپ نے بڑی محبت دے نال تلاوت قرآن مجید نو سماعت فرمائے۔ اس سے قرآن مجید دی ایک آیہ مبارکہ میں آپ دے سامنے تلاوت کی تھی، جس دے مطابق میں اپنی گفتگو نو سمیٹاں گا۔ اسلام دی واحد اور سب تو بنیادی جڑی پہچان ہے نا مسلمان دی، او ادوں ہوندی ہے جدوں بندے دے کردار وچ اسلام نظر آئے، جدوں بندے دے کردار وچ اسلام نظر آئے۔ کردار وچ اسلام نظر تاں آوندا ہے جے بندہ رسول اللہ دی دین اور شریعت دے تابع رہ کے زندگی گزارن دی کوشش فرمائے۔ رسول اللہ دے دین نو سمجھن واسطے، رسول اللہ دے دین نو فالو کرن واسطے انسان نو سب تو زیادہ ترجیح جس کتاب نو دینی چاہی دی او کتاب دا نام ہے قرآن مجید، اور قرآن مجید ہی واحد کتاب ہے جیڑی کہ انسان نو انسانیت دے دائرے سکھاندی ہے، اور اسلام دی بنیادی پہچان بھی قرآن مجید ہے۔ پھر دوسرے نمبر تے فرمان مصطفیٰ، میں بندیاں اکثر عرض کردہ ہونا کہ اگر تسی اور اسی قرآن مجید اور فرمان مصطفیٰ نو پڑھ لئیے تو میرا نہیں خیال بھی انہا دو کتاباں تو بعد کسے تریجی الجان دی لوڑ پوندی۔ میں اپنی گل کر رہا ہوں، باقی علماء کرام بھی میرے تو بہتر علم رکھ دینے، انہا دا بھی مطالعہ ہے اور ہر بندے دی کا اپنی تحقیق ہوندی۔ جدوں کوئی بندہ تیسری کتاب دا سہارا لین لگ پوے سمجھ لو انہوں پہلیاں دعا دا پتہ ہی کوئی۔ مثال دے طور تے ساڑھے کو ہر روز لوگ ایسے سوال لے کے ہوندے نے، کدی ٹیلی فون رابطہ، کدی میسج دے، کدی ساڑھے کول آ جاندے، کدی ایسی اکثر اسی جائی دے تقاریر تے پھر لوگوں تھے ساڑھے کول پوچھ لے کہ شاہ جی فلاں جڑا تاریخی مسئلہ ہے
او دے بارے تہاڈا کی خیال ہے؟ تو میں بڑا سادہ جہا بندہ تے میں پھر بعض اوقات بندیاں نے بٹھا کے آنا بے تو اے دس پورے سال اچ قرآن کنی ہری پڑھی؟ وہ پھر گردن جھکا کے آندے نے بے جی کوئی ایک ادھی واری زیارت ہی کیتی تے میں جڑی کتاب دا مسئلہ تو لے کے آئے اے جڑی دے وچوں پڑھ کے آئے ہیں تے چاہنا ہے تحقیق کر کے دیو اینو پڑھی جی کچھ پڑھیے کچھ سنیے تو یہ مطلب یہ ہویا کہ معاشرے وچ بگاڑ اس واسطے پیدا ہوئی کہ جڑی پڑھنی آئی انہوں پڑھیا نہیں جڑی نہیں پڑھنی ہوں دے سارا دور لاش کتنے لوگ نے جڑے پورے سال ایک واری قرآن مجید نو ختم کر دے تو انہوں 100 چون 5% بندے بھی نہیں لبنے جڑے سال ایک واری قرآن مجید پڑھ دے ہو اگر توانو لوگ ملے تو وہ مدارس دے اندر توانو لوگ ملن گے یا پڑھن والے یا پڑھان والے جنہاں نو تلاوت قرآن مجید دی توفیق تو بھائی جی جب تک قرآن پڑھنا نہیں تو دین دی سمجھ کیویں آ پھر تسی جندی مرضی جڑی مرضی تقریر سن لو تے جندے کو مرضی جڑی کتاب مرضی پڑھ لو او دے جو لکھیا ہوا توانو ہر گل ہی صحیح لگنی ہے کیونکہ تسا قرآن پڑھیا نہیں تے جس قرآن پڑھیا نہیں انہوں اگلی لکھی دا کی پتہ ہے بھئی قرآن دے خلاف جا رہی ہے کہ قرآن دے حق کے جا رہی ہے تو ہر بندن چاہیے ہے کہ وہ کم از کم اپنی زندگی دے وچ اگر وہ چاہتا ہے کہ میں دیندار پکا ہو جاواں اور میری جو تحقیق ہے وہ میں نو صحیح عقیدے دی طرف لے کے جائے تو بھائی جی سب تو پہلے اللہ دا قرآن پڑھو رسول اللہ دا فرمان اس تو بعد تو انو تیری جی کتاب دا سہارا نہیں ملے گا جے انو پورا سمجھو ہی جے تری جی الجانا جے تے ساری زندگی انو سمجھے ہی لگ گئی تو پھر تیسری دا موقع تے تاں ملنا ہے جے پوریاں پڑھ لی ہو جائے اللہ دے فضل نہ دنیا دا کوئی ایسا مسئلہ ہے ہی نہ جڑا اللہ دے قرآن اور رسول اللہ دے فرمان اچ موجود نہ ہو تو اسی نماز پڑھنے آتے نماز اسی اللہ نہ ہم کلام ہوئی دے ساڑھے معاشرے دے 80% بندے جڑے نا انہاں نو اس گل دا کو نہیں پتا بھی اسی جڑی نماز پڑھی دیئے اے میں ان تھوڑے جے گھٹ 10 سے نہیں 10% بدا بھی سکتا 90% کا ایسے لوگ نے جنہاں نو اے پتہ ہے بے نماز عربی ہے چاہاں یاد کی تو مسلح تے کھلو کے پڑھی آؤندے نے انہاں رٹی رٹائی پڑھنی ہوندی انہاں نے اے نہیں پتا بے نماز پڑھ کی رہے ہیں تے رب نال کلام کی کر رہے ہیں جس گل دا علم انہاں کوئی نہیں تو پھر ایڈی بھوڑی قوم ہے ساڑی بجیس جیڑا بندہ تیاڑی ہے 5 ویری نماز پڑھ دے رب دے گارے جا ہر رکعت قرآن دیس آیا مبارکہ دا آیات بینات دی تلاوت کردہ ہے لیکن اس دے مفہوم اور معنی نو نہیں سمجھدا اور نہ اس نو پتہ ہے کہ میں گل کی کر رہے ہیں اس بندے کیڑا دین سکھیا تے دین دے وچ کنی کو ترقی کر لے جس بندے نو اجے نماز دے ترجمے دے نہیں پتہ لگا جس بندے نو نماز دے دوران جڑی تلاوت کری دیئے جڑی آیات بینات پڑھی دیئے اس دے ترجمے اور معنی اور مفہوم دا علم نہیں ہویا انہوں کسی ایسے مسئلے نو چھیڑن دی لوڑ ہے جڑا ان دے واسڑا نہیں تو دی سمجھ دوتے والا مسئلہ ان دا کی حق بندا ہے کہ اس مسئلے نو جا کے چھیڑے جس مسئلے نال او دا کوئی لنک واسطہ ہی نہیں جدے نال او دا واسطہ انہوں سمجھی ہی نہیں جدے نہ واسطہ ان دے نال روزانہ پنگا لیا ہے تو اس وجہ تو ساڑھے معاشرے بگاڑ پیدا ہویا ہے لڑائیاں ہوئیاں نے فساد پیدا ہویا ہے فرقہ ورانہ سوچ دوے اضافہ ہویا ہے اگر انسان ایمانداری نال دین دا مطالعہ کردہ اور ایمانداری نال دین داراں کول باندھا تو کدی رسول اللہ دے دین تے ثابت قدمی نال چلن والا بندہ لڑائی دا شکار نہ ہوندا بلکہ ہر ویلے او دے منہ اور زبان وچوں محبت دے پھول برسدے نظر آؤندے
محبت دا نام ہے، دین پیار دا نام، دین لڑائی جھگڑے دا نام نہیں، دین دے سہارا لے کے جڑے بندے لڑائیاں جھگڑے کراندے نے وہ آپ دیندار نہیں ہوندے، جڑا پیڈا دیندار ہے وہ لڑائی نہیں کراندا اور لوگوں وچ رسول اللہ دے دین دا پیار بڑھاندا ہے، پیار نال دین دی تبلیغ سمجھاتا ہے، دین دی تربیت کردا ہے لوگوں دی۔ تو نماز فار ایگزامپل مثال دے طور تے اسی نماز پڑھی دا اہدنا الصراط، پڑھو سارے پڑھی جاؤ کہ پڑھی جاؤ، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم۔ اسی رب دی بارگاہ چرچ کرنے ہیں مولا سے ہن سیدھے راہ تے چلا، کیڑا راہ؟ صراط الذین انعمت علیہم، او راہ جس راہ تے چلن والے تے تیرا انعام ہوئے، یعنی اپنے انعام یافتہ بندیاں دے راہ تے چلا۔ اگے پھر آکھی دا غیر المغضوب علیہم، تے ان دے تے نہ چلائی مولا جنہ تے تیرا غضب ہوئے، یعنی نماز چنگیاں بندیاں دا بھی ذکر آ گیا تے بندیاں دا بھی آ گیا، دعا گھراں دا آ گیا۔ ہن اس بندے دا کی کریے جڑا آندا خیال آوے تے نماز ٹوٹ جائے، تسی بھی آندے ہو گل تے صحیح کر بھئی سجدہ رب نو کرنا تے خیال کسی اور دا کیوں آتا؟ تے جدوں وہ آندا صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم، انہوں کدی نہیں خیال آیا بھئی یہ بھی تے بندے ہی نے نا جنہ دا خیال آیا تے جنہ دی گل کر رہے ہیں اللہ دی بارگاہ۔ لیکن ہن اے بندے کون نے؟ اے انہاں نو پتہ لگنا ہے جنہ قرآن پڑھیا ہو، جنہ اجے نماز بھی پوری نہیں یاد کی تھی، انہاں نے کی پتہ ہے با کنہ دا ذکر اسی کرنے ہاں تے کنہ دا رب ساڈے کو کرواندا ہے تے کنہ دے راہ تے چلنا ہے تے کنہ دے راہ تے دور ہونا ہے۔ آپ نو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ بولو تو صحیح نہ سارے، قادری صاحب تھوڑا انہوں اور کھولو۔ بھائی صاحب پھر اقبال صحیح آکھیا ہے، حضرت اقبال علیہ الرحمن ساری زندگی اقبال یورپ وچ گزاری، ساری زندگی دا اکثر حصہ آپ دا یورپ وچ گزریا ہے، اوتھے ہی آپ نے وکالت دا کورس کیتا ہے، اوتھے ہی زیادہ دیر آپ وکالت دا کیس لوگاں دے لڑدے رہے نے، ہندوستان آوندے آئے، پھر آپ اوتھے آپ دا وکالت نامہ کرنا واسطے انگلستان چلے جاندے ہیں۔ کسے بندے پوچھا بھئی حضرت اقبال نو بھئی یورپ تے سارا پھریا جے مدینے نو گئے، یورپ تے ہر روز جاندے ہو، مدینے نو گئے؟ تو آپ نے فرمایا مدینے اس واسطے نہیں گیا کہ میں سمجھنا کہ اجے میرا عشق اس منزل تائیں پرواز کر کے نہیں پڑیا، اجے چہرہ اس قابل نہیں ہویا کہ یار دے سامنے حاضر ہو جائے۔ توجہ ہے بھائی صاحب؟ تے حضرت اقبال ساری زندگی یورپ وچ رہ بھی نے، یورپ وچ رہ کے یورپین رنگ آپ تے کوئی مائی دا لال نہیں چڑھا سکیا، جدوں بھی رنگ نظر آیا ہے نا عشق مصطفیٰ والا نظر آیا ہے۔ اسی اپنے ملک وچ رہ کے سلطنت اسلامیہ دے اندر یعنی اسلامی جمہوریہ پاکستان دے اندر رہ کے جیڑے پیدا ہوئے اکھ کھولی تے جس ماں دے گودے چاہے وہ ماں بھی کلمہ پڑھن والی، جس باپ دا رزق کھادا ساری زندگی کمائی وہ باپ بھی کلمہ پڑھن والا، جس ماحول اور معاشرے چاہے ماحول بھی اسلامی، مذہبی آزادی، اسلامی کلچر اور اسلامی ماحول اور اسلامی معاشرے پیدا ہونے والے اتنے نالائق ہاں کہ یورپ اپنے ملک چ یورپین بہ کے انہوں نے اپنی زندگی دا ایک الگ ماحول کریٹ کیتا ہے، انہوں نے سوشل میڈیا تو فالو کر کے اپنے آپ تے تاریخ کیتا ہے۔ اقبال فرمایا یورپ کی غلامی پہ ہوا ہے تو رضا مند، مجھے گلا تجھ سے ہے یورپ سے نہیں۔
تو اقبال تو ادوں گل کیتی ہے اج کل دے مسلماناں تے صحیح لگ رہی اگر مسلمان دی ایڈی غیرت زندہ ہوندی تے فلسطین وچ بچے انجی مریندے پے ہونے جویں اج پہ مریندے کتھے گئی مسلم دی غیرت تانوں پتہ اگے صرف کربلا شریف دے تساں واقعات سنے ہیں ہن پتہ لگا جے وقت دا یزید کیڈا طاقتور ہوندا اسرائیل اس وقت دا یزید ہے اور فلسطین وچ شہید ہون والے اس وقت دے حسین ابن علی دی سیرت اور کردار نو اپنا کے چلن والے وہ لوگ نے جڑے رسول اللہ دے دین تو اپنی جاناں قربان کر رہے ہیں مسلم امت اسلامی لیڈران اپنی دنیا دے نشے چ توتنے کسن کوئی پرواہ بھئی توجہ ہے کوئی اقبال فرما گئے اس تھاں تے اقبال فرما گئے رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہے رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہے فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہے اقبال تے ادو سمجھا چھڑیا پر بدیا دی سمجھ چ نہیں پیا ہوندا تے اج بھی نہیں آیا ہن اقبال نو پڑھن والا تے کوئی ہوے نا جنہ قرآن کدی نہیں پڑھیا انہاں اقبال کدے پڑھن بھائی سمجھ آ رہی کہ نہیں آ رہی گل سنو اقبال جیسے بڑے عاشق اس دھرتی نے پیدا کیا سید نصیر الدین شاہ صاحب رحمہ اللہ تعالی آپ مدینہ شریف گئے تو مسجد نبی بیٹھے ہیں تو مرید تے پیار والے نال ہے تو مریداں آکھے حضور چلو خباب السلام وچوں ذرا گزر کے تو سرکار دے روزے دی جاڑیاں دی زیارت کریے تے پیر صاحب رو پے تو مرید آکھیا بھی سرکار تانوں آکھیا بھی تسی اگے لگو اسی تواڈے پیچھے لگنے ہاں سید زادے ہو ساڈی بھی تواڈے صدقے قبول ہو جاسی تے تسی رو پے ہو تو آپ نے فرمایا ایتھی بہ جا جتھے بیٹھے ہیں ایتھی سہیاں اسے کہ جی گل کی حضرت پیر صاحب نے فرمایا شرم عیسیاں سے وہاں سامنے نہیں جایا جاتا شرم عیسیاں سے وہاں سامنے نہیں جایا جاتا ارے یہ کیا کم ہے کہ ان کے شہر میں آئے ہوئے ہیں آپ نے میری گل دی سمجھ آئی کرنا تو ہر دور ایسے لوگ پیدا ہوئے نے جنہاں ساری زندگی دین داری گزاری ہے پر اس اصل حقیقت نو جان گئے اور پہچان گئے وہ سمجھ دے ہے کہ بارگاہ رسالت جانا کتنا بڑا مقام ہے کتنا بڑا رتبہ ہے تے ہن دے بندے اسی اوتھے گئے ہاں مدینہ شریف حضرت صاحب تے بندیاں دے جی کدی چادر میری نال لگ جائے نہ روزے دے اے کدی ہاتھ لا شرتے لان دینا میں کہیا نہ ڈیوٹی سائیاں صحیح لائی بالکل نہ تے کسی دا ہاتھ لگنا چاہیے نہ چادر لگنی چاہیے پر دور ہو کے کھلونا چاہیے پہلا اپنے ہاتھاں تے تے دھیان کرے نہ ہاتھاں نال ساری زندگی کردا کی رہے تین بڑا شوق ہے روزے نال لان تو اس قابل ہے میں رسول اللہ دے روزے دے نال لگ جائے تو اے بھی شکر کر تین سائیاں کول بلا لیا تے تیرے تے کرم فرما چھڑیا ہر بندہ اپنے مزاج دے لیکن بھائی دین نو سمجھنا آستے قرآن پڑھو گے رسول اللہ دا فرمان پڑھو گے تو پھر تو انو دین دی حقانیت سمجھ آئے گی اگر اقبال جیسا بزرگ آدمی ساری زندگی ساڑی دینی رہنمائی کردہ رہے تو کوئی غلط ہے ہی نہ کہ یورپ پہ رہ کے بھی یورپین لبادہ نہیں اڑیا جدوں بھی رنگ نظر آیا عشق مصطفیٰ والا نظر آیا حضرت اقبال دے بارے بھی گل مشہور ہے کہ جو حضرت علم دین دا جنازہ سی نا آپ دی لاحت دے اندر اقبال پہنا لیٹے
اور اپنا جسم مبارک آپ اپنی قبر حضرت علم دین دی قبریں لگا کے تو باہر نکلے تو بعد بندے آکھے کی کیتا جے؟ آپ نے فرمایا میں آج عاشق رسول دی قبر وچ اپنا جسم لایا تاکہ قیامت والے دن اللہ میرے جسم تے رحم فرما چھڑے۔ تو حضرت پیر سید جماعت علی شاہ رنگے بندے پاگلا کے جیسے علم دین دے قدمات رکھن تے کوئی تے کمال ہاں نہ علم دین وچ بھئی توجہ ہے کہ کوئی نہ علم دین جنہ دی بارگاہ پیر سیال حاضر ہوئے تے انہاں آکھیا علم دینا بازی لے گئے تیری خواہش کی یہ میں آیا تینوں ملن واسطے تو حضرت علم دین بوسہ لین لگے پیر سیال دے ہتھاں دا تو حضرت پیر سیال نے انہاں دا بوسہ لے لیا انہاں دے ہتھ دا بوسہ لیا تو فرمایا تو دس آپ بڑے اچھے کاری قرآن سن تو حضرت علم دین فرمان لگے حضور آج میں نے سورہ یوسف دی تلاوت تے سنا حضرت پیر سیال نے سورہ یوسف دی تلاوت دا آغاز کیتا تو زبر دی زیر ہو جائے زیر دی زبر ہو جائے یعنی عاشق رسول دے سامنے اپنے آپ نو بس سچ نہ رکھ سکے بس تو باہر ہو گئے اپنے آپ تے قابو نہ پا سکے تو حضرت علم دین فرمان لگے پیر صاحب ایتھے زبر جے ایتھے زیر جے تو آپ نے فرمایا اے علم دینا تو قرآن کیتے پڑھے میں تو کسے مولوی کو پڑھے ہے کسے پھٹی تے بے کے پڑھے ہے تو کتے پڑھے ہے تو حضرت علم دین فرما دینے میں مولوی کو کسے دورج پڑھے یا پر جی میں تساں پڑھے ہے جو نہیں پڑھیا پر جدوں دا بدار عشق مصطفیٰ سودا کیتا ہے نا میں قرآن کسے بڑے کاری کو نہیں پڑھیا جڑا دنیا دا ظاہری کاری ہے میں نو سائیاں نے اپنی نگاہ فیض نالی قرآن دا علم عطا فرما چھڑیا ہے تو بھائی صاحب قرآن نال اپنا تعلق بحال کرو صبح اٹھیا کرو نماز پڑھی کرو تلاوت قرآن مجید کیتی کرو ایک دو سطر بھی پڑھ لیا کرو اللہ تو اڑے تراضی ہوئے گا اللہ دیاں تو اڑے ترام تاؤن گیاں زیارت قرآن مجید کیتی کرو اکھا پاک ران گیاں دل صاف رہے گا ایمان سلامت رہے گا مردہ نہیں ہوئے گا تو جے تسی سارا سال قرآن پاک تو گھٹا بھی نہ صاف کیتا تو اڑے دل کون صاف کرے گا پھر دل بد نیت ران گے اس واسطے اپنے دلانو پاک اور اکھانو صاف کرنا واسطے اللہ دا قرآن پڑھیا کرو بھائی صاحب تو پیر سید جماعت علی شاہ صاحب میں بندے آکھیا بھائی علم دین دے پیراں تے تسی پاک دھریے تسی سید و ترکھانا دا منڈا ہے تسی اتنے بڑے سید آپ نے فرمایا پراں ہٹ جاؤ جو میں ویکھیا تساں تے نہیں نہ ویکھیا تساں کی ویکھیا انہاں کہا میں صرف دے قدماں تے بوسہ تاں لیا ہے میں نبی پاک نو دے چہرے تے پیشانی تے بوسہ لیں دیا ویکھیا تو اے بھائی جی سودا ہے جدا ہو جائے بھائی توجہ ہے کہ کوئی جدا ہو جائے تو اسی نماز اچ ذکر کریدا ہے کہ مولا سن سیدھے راہ تے چلا انہاں دے تے چلا جنہ تے تیرا انعام آیا انہاں دے تے نہ چلائیں جنہ تے تیرا غضب ہویا کون نہیں انعام والے لوگ بھائی توجہ ہے اللہ اکبر کون نہیں انعام والے مولا اللہ دا قرآن پڑھی اللہ فرماتے ہیں من یطیع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا کون انعام والے تجھے پہلا پڑھا تیج پڑھا گا شدہ مدہ زبران زیران سب شانی تیری وچ آپ
کچھ سمجھ نکائی اتے خاصا رمضان پایا میاں صاحب فرماتے ہیں خاصاں دی گل آما آگے نہیں مناسب کرنی مولا کون نے انعام والے اللہ سونے کیڑے نے انعام والے جنہ بندیاں دا کہ میں مختصر تعارف کروایا وہ سارے بندے انعام والے ہیں داخل مولا کیڑے لوگ انعام والے کون نے فرمایا اے میرے بندے غور کر جنہ رسول اللہ دے نام تو اپنی زندگیاں مال جان عزت آبرو قربان کیتی وہ سارے میرے انعام والے مولا انہاں بندیاں دی شناخت کرنی ہوئے تے کیویں پتہ لگے گا فرمایا من النبیین پہلے درجے چنبیاء کرام نو رکھیا ہے تے او کیوں انعام والے ہوئے نے من یطیع اللہ والرسول انہاں میری بھی اطاعت کیتی ہے میرے رسول دی بھی اطاعت کی سوال تے ہوئے کہ نبی آخر تے آئے رسول اللہ آخر تے آئے تو 1.25 لاکھ نبی پہلے گزرے یہ مطلب ہے اللہ پہ فرماندہ جنہ میری تے میرے رسول دی اطاعت کیتی ہو میرے انعام والے نے جڑے 1.25 لاکھ پہلے گزر گیا ہے انہاں بھی میرے رسول دی پھر اطاعت زندگی گزاری ہے تو آئی نام ملیا بھائی توجہ ہے کہ کوئی نہ مولا کدے تے انعام آئے کون کون سن جنہ تے انعام آئے فرمایا ابراہیم نے اپنے بیٹے اسماعیل نو نال لیا فرمان لگے بیٹا اللہ نے امتحان دا ویلا ہے رب دی بارگاہ تینوں قربان کرنا چاہنا وا تے اللہ دے نبی حضرت اسماعیل بولے عرض کر دینے بابا جے رب دی رضا اے وے میں حاضر ہاں قربان ہون واسطے تیار ہاں او مقام مکہ شریف دے اندر اجے بھی موجود ہے جس تھان تے اسماعیل پاک نو حضرت ابراہیم پاک نے لٹائے تے میں عرض کردہ ہونا وا کٹن والا بھی نبی ہے کٹین والا بھی نبی ہے کٹن والا بھی گھبرایا نہیں کٹین والا بھی گھبرایا نہیں ہے کٹن والا بھی صابر ہے کٹین والا بھی صابر ہے حضرت ابراہیم پاک نے گلے تے چھری رکھی ہے کہ حضرت اسماعیل عرض کر دینے بابا مینوں الٹا لٹاؤ میری گردن دی بیک تے چھری چلاؤ تے اپنے آنکھاں تے پٹی بن لو بابا اللہ دا امتحان ہے کدرے پاٹے اندر باپ ہون دے ناتے نہ شفقت پدری نہ جاگ جائے ابراہیم حضرت اسماعیل نے بتایا چھری چلائی مختصر ہے بس ضمناً گل سمجھان لگا وہاں چلی کوئی نہ تیجی واری چھری چلائی اللہ فرمایا جبریل جی رب جلیل فرمایا میرے نبی نو اٹھا لے دنبا لٹا دے چھری چل جائے گی امتحان بھی پورا ہوئے گا قربانی بھی قبول ہو جائے گی چھری چلی حضرت ابراہیم پاک اکھاں تو پٹی کھولی تے نال پہ پڑھ دے اللہ اکبر اللہ اکبر جدو اکھاں تو پٹی ہٹائی تے حضرت جبریل امین اور حضرت اسماعیل پاک کھڑے نظر آئے اور پڑھن لگے لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد حضرت ابراہیم بولن لگے تے جبریل امین بولے عرض کر دینے اے اللہ دے نبی سونیا اللہ امتحان بھی قبول کیتا ہے نالے اللہ نے تواڈے تے 2 انعام نازل فرمائے نے اللہ فرماتا ایک میری مرضی دا ایک سونیا تیری مرضی دا جڑا میری مرضی دا وسیع پتا کرانگے جڑا تواڈی مرضی دا تسی ڈیمانڈ کرو کہ اللہ دے نبی بولے اے جبریل امین اللہ دی بارگاہ وچ حاضر ہو جا کیا کہ سونیا
حضرت ابراہیم پہ کہندے نے جے انعام مینوں دینا ہے پھر ایک انعام کافی ہے، میرے پاک بیٹے نبی اسماعیل علیہ السلام دی نسل دے اندر اپنے آخری نبی محمد کریم دی ولادت فرما دے ہو۔ اللہ نے انعام عطا کیتا اور اس دعا نو قبول فرما۔ تے حضرت جبریل فرما دے سونیا دوجا انعام جڑا اللہ توانو دیتا ہے سلام علی ابراہیم۔ تواڈی اس استقامت اتے تے اس قربانی اور اس اللہ دی بارگاہ وچ من یتوکل علی اللہ فہو حسبہ والے عقیدے تے کھلون دی وجہ تو اللہ تواڈے تے سلام پیا پڑھا۔ اچھا سلام اللہ صرف حضرت ابراہیم تے نہیں پڑھیا، کچھ نبیاں اور تے بھی پڑھے۔ سلام اللہ نے آل رسول تے بھی بولو تے صحیح نا، سلام اللہ نے آل رسول تے بھی پڑھے۔ ابراہیم پاک تے ادوں پڑھیا جدوں امتحان لے لیا، آل رسول تے سلام پہلا پڑھے ہے امتحان بعد اس لئے۔ اور میں مسئلہ تو اٹھے کے رکھیا ہے کہ آل رسول تے سلام رب پہلے پڑھے ہے، سلام علی الیاسین امتحان بعد اس لئے۔ تے امتحان اللہ انہاں کو لیندہ ہے جنہاں اللہ رتبے دینے ہوں، پہلا رتبے دیندہ ہے پھر امتحان لیندہ ہے۔ انبیاء کرام کو اللہ نے نبوت دا رتبہ دیتا ہے سارے نبیوں تو پھر اپنے نبیوں کو اللہ امتحان لیندہ بھی رہے۔ بھئی توجہ ہے، ان تھوڑا اور کھولو نا جتھے کے چل رہے ہیں۔ اللہ امتحان لیندہ رہے پہلا رتبے دیتے۔ اس طرح آل رسول اللہ نے اللہ اور اللہ دے رسول دی بارگاہ چوئے رتبہ نصیب ہویا ہے کہ اللہ نے انہوں نے جنت دے نوجوانہ دی سرداری عطا فرمائی۔ تو پہلے سلام بھیجئے، کوئی بندہ انہیں نہ آکھے اے پھر بعد بندے جڑے ہوندے نا انہوں نے مسئلہ باویں نام ہی ہوندہ ہوئے تے اعتراض بڑا ہوندہ ہے، وہ اعتراض پڑھا کر لیندے انہوں نے مسئلہ بعد اچھ کر لا۔ میں ایک جگہ تے تقریر کی تھی حضرت صاحب، توجہ ہے جے کہ کوئی نہ، میں ایک جگہ تقریر کی تھی تو میں کہا جدو اللہ نے پیارے نبی حضرت اسماعیل پاک نو حضرت ابراہیم پاک نے قربان کرن لگے تے انہوں نے ایک پتر آ تے بیٹے آپ آکھیا بے ابا جی میرا زمین چہرہ کر لو تے گردن دی پچھلی سائیڈل چھری چلاؤ تے اپنی اکھا تے بھی پٹی بان لو۔ تے جدو حسین پاک اپنے پتران قربان کیتا ہے نہ پٹی بنی نہ کسے پترے آکھے میں نے الٹا کر لو، وہ اللہ دے نبی دے دین دی خاطر اپنا آپ قربان کر گئے۔ میں اتھو نکلیا تے ایک پچھلے مولویہ کیا شاعری تے تقابل کر گئے نبی دا تے ولی دا۔ وہ پچھلے مولوی صاحب سید گیا انہاں ساری تقریر میرے تکر چھے، میں ان مغرفون آ گیا انہاں کہ شاہ جی تُسی چنگی تقریر کر گئے، انہاں آگے جی تُسی اللہ دے نبی نو تے اللہ دے ولی نو تُسی انہاں نو تقابل کر دیتا ہے آپس اچھ، تو اے تُسی یہ مسئلہ مثال دے کے نایا بیان کر۔ میں کہا جی تیسرے چوتھے دن نار دے پنڈگا میری تقریر ہی میں کہا بھائی جی گھبراؤ نا، اتھے انہوں ہی بندیاں ہونا جنہ اتھے سنی، اس گل دا جواب اتھے دے آگے، وہ جواب بڑی تقریر ہے یوٹیوب تے پئی ہے۔ ہن میں اتھے تو اڈے کولے مسئلہ بیان کر بیٹھا، توجہ ہے جی بولے آتے کرو نا یار، تو اڈے کولے مسئلہ بیان کیتا ہے حضرت ابراہیم اور حضرت اسماعیل اور حضرت حسین پاک آڑا، تو میں اس تا جواب تو انہوں ہی دین لگا متے کل نو بعد کسے نو اس مسئلے تے وضاحت نہ معلوم کرنی پہ جائے تے ہمیں کوئی اعتراض نہ لاوے، کیونکہ اعتراض آڑے ڈھیر نہیں، رلا کے بان آڑے تھوڑے نے تے رلیاں نو بگاڑن آڑے ڈھیر نہیں۔ بھئی سمجھ آئی کہ نہ آئی؟ تو میں تو اڈے کے مسئلہ بیان کیتا ہے کہ اللہ نے ابراہیم پاک کو امتحان لیا ہے تے سلام بھیجے، تے آل رسول کو امتحان بعد اچھ لیا ہے سلام پہلا بھیجے، تے کوئی یہ نہ کہ بشاری کا تقابل کرا گئے۔ اسی پھر تیسرے چوتھے دن جدو اگلی تھا تے بیان کرنا آنا یہ دا جواب تو دین لگا، پہنا جواب لے لگا۔ وہ میں نشارہ دا فون آ گیا انہوں نے کہا جی وہ شاہ جی غلطی ہو گئی ہے، میں نے ذرا سمجھنے چلا گئی تُسی یہ نہیں کرے آئے ہونا اتھے گا، اتھے بھی انہوں دا تے میرا کٹھا بیان بھئی تُسی انہیں دا جواب نہ دے ویا جے
ایک گل ذرا میں کہا جی با جی تہاڈا نام نہیں لیندے، تہاڈے نال لڑائی کو نہیں، تے علمی اختلاف تے سارے دا ہی ہوندا تے تسی اگر اختلاف کیتا یا تسی کوئی تانوں ایسا فیل ہویا ہے کہ میں غلطی تے ہاں تو میں چاہیے کہ اپنی غلطی ایکسیپٹ کرنی، اگر میں غلط ہاں تے اگر میں غلط نہیں تو مینوں اس اپنی دلیل دے اوتے اپنا جڑا میں اوتھے جو میں بیان کر گیا او دے اوتے مینوں دلیل دے کے اس چیز نو ثابت کرن دی ضرورت ہے تاکہ عوام دے ذہن وچ مسئلہ کلیئر ہو۔ تو تہاڈا نام لیندا میں مسئلہ تے کلیئر کرساں۔ میں پھر اوتھے آیا تو بندے بڑا انتظار چاہے بھئی اج جواب اس مسئلے دا ہونا ہے جڑی پوری تقریر پچھلے پیراں شاعراں دی۔ میں کہا بھائی صاحب ایک بزرگ پہلے حدیث پاک سن لو، ایک بزرگ دا نام ہے حضرت اویس کرنی۔ کی نام ہے؟ حضرت اویس وڈے نے کہ حضرت عمر ابن خطاب وڈے نے؟ بولو تو صحیح۔ حضرت اویس وڈے نے کہ مولا علی وڈے نے؟ مولا علی وڈے۔ حضور نے حضرت عمر ابن خطاب تے حضرت علی دی ڈیوٹی کیڑی لائی ہے؟ بھئی یہ میرا کرتا ہے فلاں نام دا بندہ ہے انہوں ڈھونڈے آجے تے اے انہوں انعام دی صورت دینا ہے میرے اللہ تے نالے انہوں آکھیا جے میں میری امت دی بخشش واسطے دعا منگے۔ یہ گل ہے کہ کوئی نہ؟ حضرت اویس کو مولا علی گئے نے، حضرت عمر ابن خطاب گئے نے رضی اللہ تعالی، دعا منگائی نے؟ دعا علی دی چوکھی قبول ہوندی ہے کہ حضرت اویس دی چوکھی قبول ہوندی ہے؟ ہاں جی، دعا حضرت عمر ابن خطاب دی چوکھی قبول ہوندی ہے کہ حضرت اویس دی ہوندی ہے؟ جواب آئے گا اب یہ اصحاب رسول نے تے اول صحابہ درجہ رکھتے جتنی انہ دی قبول ہوندی ہے اتنی پوری کائنات بھی اکٹھی ہو کے کرے تے قبول ہوندی۔ تو پھر حضرت علی پاک اور حضرت عمر ابن خطاب دا رسول اللہ دے حکم دے مطابق اتھے جانا تقابل تے نہیں ہویا؟ بڑے ٹور کے نکیاں کول ٹور گئے۔ ایک تے گل دوجی گل قرآن مجید، حضرت موسیٰ پاک رب دی بار گئے کوئی تو تے حاضر ہوئے تو نہ کہ اللہ سونے کوئی این دا بندہ بھی ہے جنہوں کوئی میرے تو اللہ کی علم دیتا ہی جڑا میرے کول بھی نہیں ہے۔ تو اللہ فرمایا ہاں موسیٰ ایک ہے، کون؟ انہوں فرمایا خضر علیہ السلام۔ جواب آیا خضر ہے، مولا کتھے لپے گا؟ فرمایا موسیٰ فلاں جگہ تے جتھے مچھلی زندہ ہو جائے اوتھے میرا خضر ہونا ہے۔ حضرت موسیٰ اپنے غلام نو نال لیا، حضرت خضر نو لبن آستے ٹور پہ۔ اللہ دے نبی کون ہے؟ تے حضرت خضر کون ہے؟ نبی نے؟ بولو نا، نہیں کی نے؟ ولی نے؟ تقابل تو نہیں ہویا؟ ہاں جی بھائی صاحب تقابل انج نہیں ہوندے، جی دی جیڑی شان ہے ان دی اتھے گی، او دی شان نو کوئی دوجہ رال نہیں سکتا، پر جندی جمیں رب تے رب دے رسول بیان کیتی ہے تے کروائی ہے انہوں ہی تے سن کرن دے ہونا جمیں لکھی پئی۔ یہ ان بندے دا اپنے ذہنی نظریہ ہے کہ اس کیڑی گل نو کتھے جا کے جوڑے۔ بھائی توجہ ہے کہ کوئی نہ؟ اس واسطے اللہ اپنے نبی ابراہیم تے سلام پڑھیا، اللہ سلام پڑھے تے رسول اللہ دے امتی نو سلام پڑھنا چاہیے ہے، جے اللہ درود پڑھے تے رسول اللہ دے امتی نو درود پڑھنا چاہیے ہے۔ تا واسطے اسی پڑھ دیاں ہم غریبوں کے آقا پہ بے حد درود، ہم فقیروں کے سروت پہ لا۔ عقیدے والا پڑھے مصطفیٰ جان رحمت۔ نبیان دا انعام ایک نبی تا انعام ہے دس دیتا، دوسرے نمبر صدیق آگئے۔ اے آخر جملہ عرض کر رہے ہیں، انہیں دیتے ایک دلیل پیش کر کے پھر دعائے خیر ہونے لگی۔ ایک باری سارے سبحان اللہ۔ دوجے درجے اللہ نے صدیقہ نو رکھیا ہوئے، یہ کوئی امتی ایمانداری نال تحقیق کرے تے حدیث دیاں کتاباں پڑھے۔ مولا رسول اللہ دی امت دا پہلا صدیق کون ہے؟
کتاباں بھی بولن گیاں فرمان مصطفیٰ بھی بولے گا لوگوں کہ صدیق میری امت دا ویکھنا ہے میرے روزے تے آ جاؤ میں اپنے امت صدیق نو اپنے نال لٹایا ہویا ہے میں اپنی امت دے پہلے صدیق اج بھی حضور اپنے نال سمایا میں اس گل تے بھی حیران ہوندا رہا نام بندیاں بڑی فکر ہے جنت دی فکر ہے نمازاں پڑھتے ہیں روزے رکھتے ہیں صدقہ خیرات یہ سارا کچھ جنت واسطے نو پہ کر دے ماں دی ڈیوٹی بھی ماں دے قدماں تھلے جنت ہے باپ دی خدمت باپ جنت دا دروازہ ہے یہ ساریاں معاملات تسی جنت واسطے ہے تسی اور اسی کرنے اللہ سان جنت عطا کرے دوزخ دی آگ تو بچ جائیے میں انہاں بندیاں کی آکھا جیڑے بندے اپنی جنت دیئے جے فکر ہے جنہیں جنت لبی کوئی نہیں تے گلاں انہاں دیاں تے کسے انہاں دیاں چھیڑ کے بیٹھے ہوندے نے جنہاں نو اللہ آج بھی جنت ساؤن نو تھان دیتی حضور دی ایک حدیث پاک سماعت فرما لو سرکار ارشاد فرماتے نے من زارا قبری وجبت لہو شفاعتی جن نے میری قبر دی زیارت کی تھی وہ دیتے میری شفاعت واجب ہے ایسا فرمان رسول اللہ دا یعنی حضور دی قبر دی زیارت کرن والے تھے حضور دی شفاعت واجب ہے جدے تے حضور دی شفاعت ہوگی وہ سمجھو پکا جنتی ہے او دی جنت نو کوئی روک سکتا او دی سرکار جی دی شفاعت کی تھی او دی جنت کو انہوں جنت تو کون دور کر سکتا اے گل سنے نبی پاک سرکار نے فرمایا من زارا قبری وجب ایک تے مسئلہ تھے ثابت ہو گیا اے جڑے الو جائے آج بیٹھے سوشل میڈیا تے آندے نے بابے شاہی کوئی بابے شاہی کوئی ایویں قبراں تے جان دیو تے فلاں کر دیو میں کہا جے الوا قبراں تے جانا نجائز ہوندا تے حضور اپنی قبر تے آن دی بندیاں دعوت کیوں دیندے اس حدیث سرکار دی دعوت نہیں جن نے میری قبر دی زیارت کی قبر دی زیارت کرنا نجائز ہوندی رسول اللہ کدی اپنی قبر تے آن دی دعوت نہ دے دے پھر صرف دعوت نہیں دیتی نال دعوت تو بعد والا انعام بھی دسیا ہی نے کہ جن نے میری قبر دی دید کر لئی ہو تے میری شفاعت واجب ہے میں کہا جے مصطفیٰ سونے دی قبر دی دید ہوئے تے شفاعت واجب ہوندی ہے جنت مل دی ہے جے رسول اللہ دے کسے ولی دی قبر دی زیارت ہوئے تے مدینے والے آندہ راہ ملدا ہے کیونکہ انہاں ولیاں نے دسیا ہے رسول اللہ دا مقام کیے رسول اللہ دی شان کیے تو بھائی صاحب ولیاں دی قبر تے جانا انجے ہی جائز ہے جی میں آمینہ دی لال دی قبر انور دی زیارت کرنا جائز ہے ایک مسئلہ تے مختصر حل ہو گیا دوجا مسئلہ سرکار فرمایا جن نے میری قبر دی زیارت کی تھی وہ کون ہے جنتی ہے بولو نہ کون ہے وہ دیتے میری شفاعت ہے اور جیڑا قبر انور دی دید کرے جیڑا قبر انور دی دید کرے او دی جنت تے کوئی مشکوک نہیں ہر 15ویں صدی دا فاسق و فاجر اور داڑھی منڈا جن نے اجے شریعت دا لبادہ بھی پورا اپنے آپ تے ظاہری طور تے اپنے آپ نو شریعت دا پابند ثابت نہیں کیتا جدے تے ظاہری شریعت بھی نظر نہیں آؤں دی اگر رسول اللہ دی قبر دی دید او بھی کر آئے تے رسول اللہ دی حدیث تے زمریج او بھی آ جاندہ ہے میں کہا جے 15ویں صدی دا دید کرے تے شفاعت تے او دیتے بھی واجب ہے جڑا 14 صدیاں دا قبر مصطفیٰ دے نال ستا ہے اللہ انہوں کتنی جنت جتا رتبہ عطا فرمایا ہوئے صدیق اور عمر دے بارے ترقی کیا انہاں دی جنت جے مشکوک ہے تے بھائی جی تو ساں صرف قبر ویکھیے تے جنتی ہوئے پہ تے منی بیٹھے ہیں بزور ساڑی شفاعت کرنے جے توانو سانو سرکار دی قبر دی دید نال پہ جنت لب دیئے تے جنہ ساری زندگی ود دعا دا مکھڑا سامنے بھا کے بکھا جنہ ود دعا دا مکھڑا ویکھیا انہاں دی جنت مشکوک ہوگی اعوذ باللہ من ذالک نقل کفر نباشر
تے جیڑے بندے صرف روزہ ویکھن آکھن ساڈے تے شفاعت واجب حضور دے فرمان دے مطابق بھائی جی جے تیرے تے صرف زیارت روزہ رسول نال شفاعت واجب ہوئی ہے تے انہاں دی جنت اور انہاں دے رتبے نو پہچان تو نہیں کر سکدا تے نام میچ سکنا ہے، کیونکہ انہاں ساری زندگی یار دے چہرے نو ڈائریکٹ انہاں دی زیارت فرمائی دعا دے مکھڑے دی زیارت تا واسطے سکیدے نہ پردارانا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا شک ہووی چل مدینے تک لے جوڑ بیداراں بن یار عقیدے والا پڑے بن یار نبی دیاں یاراں دا بن یار علی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں شک ہووی چل مدینے تک لے جوڑ بیداراں سنی عقیدہ سن لے یارا میں نوکر پنجا باراں دا سنی عقیدہ سن لے یارا میں نوکر پنجا بن یار علی دیاں یاراں رسول اللہ جمعہ شریف دا خطبہ ارشاد فرما رہے نے میرے پاک نبی فرمایا صحابہ جس تھان تے جگہ مل دی جے اتھے ہی بہ جاؤ ایک دوسرے دے کندھے پھلان کے نہ ہو جی تھان مل دی جے بہ جاؤ ایک صحابی رسول اللہ ایک قدم مسجد نبوی دے سین دے اندر ہا ایک دہلیز تو بارا جدو رسول اللہ دا فرمان آیا اس سے تھان تے بہ گئے دوجے صحابی اجے بازار وچ بیاں دے آئے اتھے آواز گئی ہے وہ بازار وچ بہ گئے اجے تھوڑا جا ویلا گزرے آئے حجرہ مولا علی دا دروازہ کھلا ہے علی پاک اپنے حجرہ مبارک وچوں باہر آئے تے اٹھ سے دروازے دے سامنے بہ گئے ابو بکر پاک اٹھ کے کھڑے ہو گئے حضرت صدیق اکبر اٹھ کے کھڑے ہو گئے عرض کرتے نے علی سونے ایتھے گیا آ جاؤ حضرت علی عرض کر دینے صدیق تسی بیٹھ جاؤ میں اتھے سہیاں میرے پاک نبی ماجرہ ویکھ رہے صحابہ تک رہنے مسجد نبی شریف دے پاک سین دے اندر حضرت ابو بکر فرما دینے علی سونے اتھے میری تھان تے آ جاؤ علی پاک نو مجبوراً آنا پہ گیا صدیق اکبر نے اپنی تھان مولا علی نو دیتی ہے رسول اللہ دی پاک زبان وچ لفظ جاری ہوئے نے میرے نبی نے ارشاد فرمایا صحابہ ایک فضیلت والا ہی دوسرے فضیلت والے دی قدر نو جاندہ ہے نبی فرمایا علی بھی فضیلت والا ہے ابو بکر بھی فضیلت والا ہے تاں کہہ رہے ہیں بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں سنی عقیدہ سن لے یارا میں نوکر پنجا سنی عقیدہ سن لے یارا میں نوکر پنجا بڑیے بن یار علی دیاں یارا بن یار نبی دیاں یارا
شک ہووی چل مدینے تک لے جوڑ بیداراں دا اے میرے نبی پاک دی قبر ہے جتھے حضور دے قدم نے اوتھے حضرت ابوبکر صدیق دا سر انور اے صدیق اکبر پاک دی قبر ہے جتھے حضرت صدیق اکبر دے قدم نے اوتھے حضرت عمر پاک دا سر انور اس ترتیب نہ رسول اللہ دے روضے نبی پاک اور حضور دے دوہاں یاراں دیاں خبراں پڑھیاں دسو جیڑے آندے نے صرف خواب وچ مل جان تے ساری ساری رات اس گل تے رب نو تے رب دے رسول نو راضی کردیاں بندیاں لگا چھڑی وے ایک دید ہو جاوے سونے تے جنہ ساری زندگی سرکار نو سامنے بھا کے ڈٹھا ہے سرکار دے قدمہ چ لیٹے ہو نکے تے نہیں نا رب کعبہ دی قسم ہے انہاں دے قدمہ نہ لگی ہوئی خاک اگر ایک ترکڑی دے پاسے رکھاں تے ساری کائنات دے پوری کائنات دی ساری مخلوق دیاں نیکیاں دوجے پاسے رکھاں صدیق اکبر دیاں قدمہ نہ لگی ہوئی مٹی بھاری ہو جانی ہے کائنات دے سارے عمل ہوئے ہو جانے اللہ رتبہ عطا فرمایا نبی پاک دیا یارا اس واسطے عقیدے تے نو کمپرومائز عقیدہ اور رکھو جڑا قرآن والا ہے مصطفیٰ دے فرمان رسول اللہ دی امت دا پیڑا صدیق حضرت ابوبکر صدیق نے اور اے وہی صدیق اکبر ہے جدے احسان دا ایک بدلہ ہے واحد شخصیت ہے جدے احسان دا بدلہ رسول اللہ نے حشر دے میدان عطا فرمایا یہ بھی پیار دی گل بھئی توجہ یہ کہ نہیں ہوئی تیسرے درجے چ اللہ نے شہداء نو رکھیا ہے شہیدان شہید تے انعام وے کہ او دا خون دا قطرہ زمین تے بعد ڈگرے گا اللہ پیڑے انہوں جنت عطا فرمایا چوتھے درجے چ اللہ نے صالحین نو رکھیا ہے بندیاں دے نے ولیاں کول نہ جاؤ تے ہر نماز وچ ولیاں دا ذکر کر دے ولیاں کول جانا نجائز ہوندا تے اللہ ہر نماز وچ ولیاں دی ذکر کرانا بھائی شرابیاں کول جائیے بندہ شرابی بندا ہے زانیاں کول بویے زانی بندا ہے سود خوراں کول سود بندا ہے چوراں کول چور بندا ہے تے جے اللہ دے ولیاں کول بویے تے جے ولی نام ہی بنیے تے جڑا اللہ دا انہاں دا انعام انہاں تے نازل ہویا ہے کچھ تے او دا وی اثر ہوندا ہے نا جی کچھ اثر ہوتا ہے پورے بندے دی صحبت یارو جویں دکان لوہاراں کپڑے پاویں کنج کنج بئیے چنکاں پہن ہزاراں چنگے بندے دی صحبت یارو جویں دکان اتاراں سودا پاویں لئیے نہ لئیے اولے آن ہزاراں صحبت سالے ترا سالے کنت صحبت تالے ترا تالے نیکاں دی صحبت بندے نیک کر دی برے نال بویے بندہ برا ہوندہ ہے بس آئی دی اس گفتگو دا میں مختصر ہی عرض کر سکیاں کہ قرآن پڑھو رسول اللہ دا فرمان پڑھو جدو قرآن اور نبی پاک دا فرمان پڑھو گے ایمانداری نال پھر تو تسلی ہو جائے گی کہ حق تے کیڑے ہے تے باطل تے کیڑے ہے تے جڑے حق والے نے انہاں دا مختصر تعارف کرا دیتا ہے اے 4 درجیاں دے لوگ نے انہاں چوں کسے درجے دا بندہ بھی نظر آئے تے جتھے نظر آئے تھوڑیاں اکھاں بھی جھکڑیاں ہویاں چاہیے نظراں بھی جھکیاں ہویاں چاہیے دل بھی جھکیا ہونا چاہیے انبیاء کرام دا سلسلہ منقطع ہو گیا رسول اللہ لا نبی بعد حضور تو بعد کوئی نبی نہیں آ سکتا صبح قیامت تک حضور ہی نبی نہیں اور سرکار دی نبوت دے سائے تھلے کائنات دا بقیہ جو نظام باقی ہے وہ چلدا رہے گا اور رسول اللہ دے دین اور حضور دی شریعت تے عمل کرن والا ہی اصلی ختم نبوت دی حفاظت کر رہا ہوگا توجہ ہے کہ کوئی بولو تو صحیح نا پڑھیے بن یار پڑھو آوے حضرت صاحب ایک گل آکھیے تو انہاں دی بھی تے مننی ہے نا تسی پھر ایک بار اچھی سبحان اللہ بن یار نبی دیاں یاراں دا بن یار علی دیاں یاراں وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ بن یار نبی دیاں یاراں سنی عقیدہ سن لے نوکر پنجا اللہ فرماتے ہیں انما یرید
وَيُرِثَ أَهْلَ الْبَيْتِ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ سنی عقیدہ سن لے یارا، میں نوکر پنجا، من احب حسین فقد احبنی ومن احبنی فقد احب اللہ ومن احب اللہ فقد احب اللہ اللہ الجنہ ومن ابغض حسین فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ ومن ابغض اللہ فقد ابغض اللہ اللہ النار۔ فرمان مصطفیٰ وے جن میری محبت کر لئی پکا جنتی ہوئے گا، جن نے رسول اللہ دی آل نال بغض رکھیا پکا جہنمی ہوئے گا۔ اس واسطے کہہ رہے ہیں سنی عقیدہ سن لے یارا، میں نوکر پنجا باراں دا، میں نوکر پنجا باراں دا، میں نوکر پنجا۔ اللہ کریم آج دی اس مختصر حاضرین قبول فرمائے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا